السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جویت تے تسی دے دے پے ہو ساڈا دیس پنجاب ٹی وی جدہ کے روز تھوڑا ویر تھوڑے لیے کوشش کر رہے خوبصورت جناب اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہوندا ہے ہر روز دی نسبت آدھے ویراں تے آدھے پراواں لئی پھر لے کے ویڈیو حاضر ہوئے امید کرنا میری ہر روز دی ویڈیو طرح میرے دوستاں تے میرے پراواں تے ویراں نوں ضرور پسند آئے گی اگر اج لئی میری ویڈیو پسند آئی لائک تے شیئر تے کمنٹ کرنا نہ دوستو بھلا کرو اپنی سوچ دا ضرور اظہار کیتا کرو اے جناب دوسرا سوا چھوٹی ہے تے سنگھ دے دے پے چور کڈا تے سفید چٹیاں اکھاں چھوٹی جی پھلی ہے باقی پچھلے کھر سفید نے تے تھن ماشاء اللہ سونا مٹھ پر لائے پی کھلی مجھ ہو دے دے پے نے میرے ویر جڑے مجھے سمجھتے ہیں اے حوانہ اے دے دے پے نے اے بٹن نیلی والے جڑے پر جڑے کرے گی اور توڑ سود سار نہ لا جائے گی پھٹے لا جائے گی وانے دے ہالے کچی ہے مالک تو پوچھا گے کنے دن لیندی ہے پیر تے پشم دیکھو گور کھل کھر گول سونا تے سوترا باہر دیا چرن والی مجھاں دے کھر گول ہوں دن میرے ویران پتا ہے اور ان شاء اللہ تعالیٰ باہر دی چرن والی مجھ ہے تے تہاڈا ویر باہر پوری پھردا ہے جتھے چنگا جانور دسے ان دی ویڈیو تہاڈے لئی اپنے چینل تے ڈالدا ہے اے نہیں کہ جناب ہر جانور دی ویڈیو اسی پا دی جناب سونے تے سوترے تے خوبصورت جانور دی ویڈیو لے کے تہاڈا ویر تہاڈے لئی حاضر ہوندا ہے جناب امید کرنا کہ میری اج والی ویڈیو بھی تہانوں پسند آ ضرور آئے گی تے جناب باقی لے دے نصیب ہوندے ایک گڈی دی مجھ ہے آ دیکھتے پے اے وانا پر جائے گی اے ہالے ودھنا مجھ نے نہیں پریاں ہالے مجھ ہے کچی تے میرے ویر دیکھتے پے نے جڑے مجھاں نوں سمجھدے نے ہر گل انہاں دے سامنے پشم مجھ تے دیکھتے پے چھوٹی بکھی سونی ستھری مجھ این پدری ساری ٹوٹلی اور ان شاء اللہ تعالیٰ مجھ نسلی ہے نسلوں خطا نہیں ہے مجھ باقی دوستو لینے دے نصیب ہوندے نے تہاڈا ویر تہاڈے لئی لب لب کے چیزاں تے سونی تے ستھری لے کے حاضر ہوندا ہے امید کرنا میرے ہر روز دی ویڈیو طرح میرے دوستاں تے ویراں تے میرے بھراواں نوں ضرور میری اج والی ویڈیو پسند آئے گی جناب حوانہ کہندے نے مالک ٹریا نہیں جاندا مائی تو لتاں کھلار کے ٹردی میلے لا لیندی تھلوں تیرے بھائیاں تھوڑے چھڈ کے نا تورو ہاں اندے ویکھیے لات نوں کو سرن واہ جا کو مسئلہ مسائل تے نہیں اچھا بنا تھوڑا گا جی اے میرے ویر دیکھتے پے نے ہر چیز میرے ویراں دی نظر دے سامنے کوئی ویراں دی نظر تو وہ جلی ہے چیز باقی تو لین دے نصیب ہوندے نے تہاڈا ویر تہاڈے لئی سونی تے سُتھری شے لب کے پاں رہا پوری باہر پھردا ہے باہر پوری پھر کے تہاڈا ویر تہاڈے لئی جناب سُتھری تے سونی شے لبدا ہے باقی دوست لین دے نصیب ہوندے نے پھٹے لا جائے گی ماج تھلے پھٹے وانے والے ان شاء اللہ تعالیٰ خون پیت مائی تو سونا تو سترا کھڈے کھلے مائی دے تے ہر چیز میرے ویران سامنے تے بھائی جی اگے بھی ایک مائی مجھ اپنے چینل دی اپلوڈ کیتی سی اسے مائی دی پین سیل کیتی ہے وہ اندے تو بعد دے سوئے دی سی پہلا سوا نے سونا سی مجھ نے اور اسے جگہ تے میں اگے بھی بھائی دی ایک مجھ ویچی اے ہوندی دوسری مجھ میں ویچن آیا کھڑا جناب اے میرے ویران نے اپنے تسلیاں کرنیاں نے چوٹی انہیں جی دسی سی اویں 16 آنے نکلی ہے تو میرے جڑے ویر لے گئے سن ماشاء اللہ وہ بھی کہتے یار مزہ آیا جی بھائی جی تھی دسیا اس ویر نے دسیا سی اسی طریقے ہی ہوئی ہے باقی دوست لینے دے نصیب ہوں نے ہر چیز تھوڑے سامنے کوئی نظر تو جلنی ویرے ان بن دے پیڑا پا دے نکیا اور چھوٹے ویر نو کہ پاڑا پیڑا پا دی یار دیکھے ویر ویکھی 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 اے جناب ہر چیز میرے ویران دے سامنے میں ہن مالک نال گل کراں گا ہر چیز تہاڈے سامنے گی انہاں دے گھر دی مجھ ہے مالک کہندا باقی اپا اپنی تسلیاں کرنی نے السلام علیکم بھائی جان وعلیکم السلام کی حال چال بھائی اللہ دے کرے بھائی جان نام کی تہاڈا غلام محمد بھائی غلام محمد جویں پچھلی مائی طرح اپا سچیاں گلاں کی کیسی پچھلی چھوٹی طرح ایت کی ہوندے طرح سچیاں گلاں کرنی نے غلط بیانی نہیں کرنی ٹھیک ہے تندے تھلے پہلے سوئے دودھ جو اوریجنل چویا وہ دسنا ہے یہ نہیں پھوت مارنی کہ 18 ہے 19 وہ نہیں آکھنا 12 ہے تو 13 جڑا چوہا اینا ہی دے گیا اد پہلے نے اینا ہی دے دیا پا لا دے گنا دودھ اپنا میں چنگا کر دیو پچھلے سوئے دی کٹی کھڑی ہے کیڑی او پراں کھڑی ہے او جی رینڈ جا بنیا پیا ہاں جی او ایندے دودھ بچنا وچ چو لیندا سی تین تھنا دا 17 18 لیٹر دودھ چوندا رہا پچھلے سوئے نا تین تھنا 17 18 میں نہیں مندا پہلے سوئے نا دودھ دیندی پہلے سوئے دیندی میں تیری جدوں میں نو 1 مہینہ ہو گیا سوئی یار میرا سونا ویر میں جڑی تن گل ہاں جی ریجن دے 14 لیٹر وی دیوے نماز ماڑی نہیں تیری 14 لیٹر اللہ دے حکم نال نہ دیندی پکا بغیر بندے تو بنا اکھ ہر بار چھیڑ چھوڑ تے لے 14 لیٹر تو میں تین تھاں دا پکا پکا دے پکا انشاءاللہ ایک تھڑا چھٹا پھوار کوئی چھٹا پھوار اچھا کر دی نا نا کسی تے چور ہے باہر دے چلنا پکے اوریجنل دوسرے سوٹ اوریجنل بالکل جان میں پکی گل پچھلے جڑی اگلے دن تسی جھوٹی بیچی ہاں او اس تو پچھلے سوئے دے سی او پہلا سونا اس لیے تسی لے گئے جی ہاں جی بالکل اے اس دن
اس تو پار اج کل ایک پہلا سو سی ہوں دوجا سو اچھا دوسرا سو ہی تو جناب یہ ریٹ بھی پیار محبت کا کرنا آپ بہت ریٹ نہیں کرنے ریٹ باہ اگے تین کو گل بے مناسب کی اچھی کی تو اپنی وک بھی تو گئی نا لوگوں وپاریاں دونوں جائز دیتی سی چوٹی بالکل جائز دیتی سی تو ایں میرے ویران کی قدر بھی کی سی پیار بھی کیا سی میں ویڈیو بھی اپنا اور وہ بندے ان شاء اللہ میرا نمبر اپنا گھر کا بھی میرے تو لے گیا سن بالکل انہوں نے میں تو ادو پیچھے چوٹی سوئی انہوں نے میں فون کیا با ان شاء اللہ اپنی میں چنگی نکلی میں انہوں تو پوچھتا دادا دیتی انہیں کٹی اچھا جی میں کہ میں نے دودھ چنگا دیتا دودھ چنگا دیتی اچھا جی ہوں اسی طریقے آپ سچی گل کرنی ریٹ جی جائز مناسب مجھ دو منگنا آگے کا مل کی جانے 340,000 35 کر لینا اچھا جی فائنل جہاں ریٹ ہے 300 کرتے پے بہت پیار محبت پیار محبت یہ بھی مڑ جب ایم ایل آ چوٹی ادو دنوں سن 2-4,000 تو بندہ کر ہی لینا پتا کی اے جناب دیکھ لے مالک پیار محبت بھی کرے گا 300,000 بھی مل کیا انہیں ان شاء اللہ تعالیٰ پیار محبت بھی کرا گے اور ہالے چوٹی لینی کن دن پی پائی بعد 16 تاریخ دن پورے 16 تاریخ دن پورے ہونے ہیں تو تھلو میلے لا لے ان شاء اللہ اللہ دیکھو اچھا جی یہ 10 کلیا تو نہر رہ گئی جب لہری ہوں نہر تو جانے آن کی چڈے جگو جگ ہو جاتے ہیں پٹ اچھا جی ماشاء اللہ کدے ان شاء اللہ دو تین مہینے نے مال نہ چھیڑا نہیں نہر اے جناب تھی دیکھ لیا مالک نے ہر گل میرے ویران کے سامنے کر دیتی اگر میری اج والی ویڈیو پسند آتی کوئی میرا ویر لینا چاہتا چوٹی جناب لے سکتا ہے میرا رابطہ نمبر 0302-4029-695 میرا واٹس ایپ نمبر ہے یہ میرا رابطہ نمبر ہے امید کرنا ان شاء اللہ تعالیٰ میری اج والی ویڈیو ضرور تمہیں پسند آئے گی اگر اج والی میری ویڈیو پسند آتی یوٹیوب پہ جاؤ ساڈا دیس پنجاب لکھو نہ سبسکرائب کرو بیل آئیکن کا بٹن ضرور دبایا کرو کہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن میرے دوستوں سے میرے ویران سے بھراواں تک بآسانی پہنچا کرے ان شاء اللہ تعالیٰ زندگی رہی تو نئی ویڈیو نہ ضرور ملیں گے اپنے میزبان محمد جوید نو اجازت اللہ نگہبان پاکستان زندہ باد